کیتی دیکھ لیا طواف عطا کریندا اللہ نے جو بچڑے عطا کیتے وقت کہے ویلے نسیسا جو اللہ نے کو جڑیاں دھیاں عطا کیتیاں ایک دھی دا نام آمنہ ہا اللہ جانے آمنہ کہندے مقدر ہی چاہیے سبحان پتر دا نام جناب ایک پتر دا نام وہاب ہا وہاب دی دھی دا نام آمنہ ہا ایک پتر دا نام اسد ہا اسد دے پتر دا نام فاطمہ ہر کہندے توجہ ہے میرے بسم اللہ بسم اللہ اپنا مقدر اللہ تو کفاد و ارشاد فرماوے جناب ہاشم خان کعبے دا طواف عطا کریندا تے آدھے مد اللہ یہ جڑی امین امانت میں کو نہیں تیوی نہ ایندا امین عطا کر ستے دے عالم خواب وچ رحمان فرمائے او نجار نامی خاندان مدینے چ رہون والا لڑکی دا نام سلمہ ہی وی میں اللہ دا حکم ہے وان دا رشتہ کار اون دی جھولی وچ میں پوتر دے سان تے تیری امانت اون تے من سبحان اللہ کیا بات ہے رشتہ طلب کیتا وہ شرط رکھی گال میں سمجھا دی بسم اللہ شرط جو دھی جمسی تا مدینے چ راسی پوتر جمسی تا مکے دے نہ دھی جمسی تا مکے دے وچ راسی پوتر جمسی تا مدینے جناب ہاشم شرط منظور تے کیتی شادی ہو گئی اللہ نے کچھ عرصے تو بعد پہلا پوتر دیتا نہ اوندا عامر بھی لکھا نے لقب عبد المطلب بھی لکھا نے پوتر کو نال لایا گھر والی کو نال لایا مدینے پہنچایا مدینے چو آویا مکے چو آویا مدینے تے ولا شام وال ونجیا تجارت کریا آخری دفعہ جلے ملن آیا مدینے گھر آلا کو ملا پوتر کو ملا گھر آلی کو ملا شام واسطے گیا اسکلان دا ایک علاقہ ہے اتھا وفات ہے اتھا جناب ہاشم دی مزاق سبحان اللہ اللہ تو کباد ارشاد فرماوے جناب عامر نکا بندہ نا ہوندا عبد المطلب کو اللہ نے 4 دھیاں عطا کیتیاں اور 9 پوتر عطا کیتے بسم اللہ تے 9 پوتر عطا کیتے میں تو جملہ نہ سامنے تے نہ لگ سمجھا سکا 4 دھیاں تے 9 پوتر عطا کیتے کہ پوتر دا نام ابو لہب ہا کہ پوتر دا نام جناب عباس ہا کہ پوتر دا نام جناب عبداللہ ہا کہ دا نام ابو طالب ہا چونکہ میلاد مصطفیٰ دی محمد دے بابے دی جناب عبداللہ آدھا ہے بابا عبد المطلب کو جناب عبداللہ کو آدھا جناب عبد المطلب کو پیو تے پتر کٹھے سفر ودے کریں دیں آدھے بابا جیڑے ویلے دا میں اس وادی دے وچ آیا نا میری پیشانی جو جیڑا نور ہے آسمان تے بندہ ہے پرواز کریں دے دو توجہ ہے سبحان اللہ کیا بات تقسیم تھی میں دا ایک مشرق والے پاسے بیا مغرب والے پاسے بلا یک جا اکٹھا ہوئے دا ہے 7 آسمانہ جو پرواز کریں دا رہا ہے آدھا بابا میں زمین تے بہ کے کہے ملے مشرق نے دا کہے ملے مغرب نے دا کہے ملے 7 آسمانہ دی سیر کریں دا جیڑی جھاڑی دے نالو گزر دا اس جھاڑی سکی ہوئی کو اللہ تارو تعالیٰ میرے وجود دے ذریعے چکریں دا ہے آدھے بابا زمین جو آواز آن دیئے اے حامل نور محمدی میرا سلام ہوئی بابا سمجھ نہیں پتر دی پیشانی چوب کے آدھے عبداللہ مبارک ہوئی اللہ تک محمد جی ہاں بچڑا دے ورہ سبحان کیا بات ہے جی کیا بات ہے تکبیر اللہ اکبر یا رسول اللہ یا علی مبارک ہوئی اللہ تک محمد جی ہاں بچڑا دے ورہ لے میں آدھا بابے دی عظمت بابا جھاڑیاں دے نالوں گزرے ہاں سکیوں یا جھاڑیاں تارو تازہ ہو منجے نا پوتر محمد جیڑے ویلے درختہ دے نالوں گزرے تھے آواز آوے لا الہ الا اللہ محمد رسول اللہ سبحان اللہ درختہ تو جیڑے پودے نے یہ آکھا اجوا نامی کھجور پہلے کلمہ پڑھا اللہ فرمایا جیڑا اجوا دا ایک دانا کھاسی 70 رکعت دا ثواب عطا کرے سبحان اللہ حالت جناب عبداللہ جیڑے زمین تباویا زمین سلام کریں دیئے پوتر محمد دی حالت جیڑے پہاڑ دے وچنالو گزریا تے پہاڑ مصطفیٰ دے جسم دی نبوت دے جسم توجہ ہے میرے بسم اللہ خوشبو محسوس کرنا اچھا میں بھی یہ جملہ نال صحیح ونجا تو تن معرفت ایجادی واسطے کہ جناب آدم علیہ السلام جیلے دنیا تے آئے نا یہ لوگ ہرن دی باری کیوں آدھو ہرن دا چمڑا گینا ہوتے کستوری تے فلان چونکہ جدن جے کو معرفت حاصل ہو ونجے نا او پیچھے زمین تے نہیں آسمان دے ہوتے پرواز کریں دے اگر معرفت نہ ہوئے تو توجہ ہے بسم اللہ جلے آدم علیہ السلام ہے نا تو شیطان بھیدا گیا او جنگلی جانورہ کو لکھو بہترین آیا پی جناب اون تو خیر ایک اور جملہ آکے مرغ دی شکاری ہے جانور دی شکاری منجو تے بڑا لذیذ دا گوشت ادوان کے کھاؤ یہ سارے جانور بھجے جلے بھجدے گئے نا تے جلے ہرن گیا ہرن ڈٹھانا تو جناب آدم علیہ السلام دی خوشبو محسوس کی تھی باقی جانور مختلف اپنے طریقے تے اپنی خیل دے مطابق
مگر حیران آکھا بھی میں تیری زیارت کرنا آیا جو تیرے جسم وچ میں کوئی خوشبو محسوس ہوندی پئی ہے سبحان یہ آکھنا خوشبو محسوس ہوندی پئی ہے آدم علیہ السلام نے ہرن دے سر تے ہاتھ پھیرا جلے واپس والا باقی جنگلی جانور پوچھدے ہیں سمجھ نہیں آندی خوشبو کی توجہ کیا بات خوشبو کتوں کی نہیں آدھے او جے کو لوگ آدھے کھاون واسطے منجو اسا اس نبی دی زیارت کرن واسطے گئے اے بھی بھجدے گئے آدھے اسے منجو اسے یہ خوشبو محسوس کروں جلے گئے آدم انہاں دے سر تے بھی ہاتھ پھیرا مگر او خوشبو نہ ہوئی جیڑی پہلے آئی چونکہ اے لالچ واسطے آئیں او زیارت واسطے آئیں واہ واہ کیا بات توجہ میرے پاس ہے بسم اللہ جناب مصطفیٰ توجہ ہے میرے پاس ہے جیلے بابا بابا یا زمین چواد آندے ہے عامل نور محمدی جیلے پہاڑاں دے نالوں گزرے نہ تے پہاڑاں دے وچ آواز آوے لا الہ الا اللہ محمد الرسول بسم اللہ بسم اللہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ بس جائے جائے پہاڑ چوں جیڑے جیڑے پتھر نے اللہ اکبر پہاڑاں دے وچوں جیڑے جیڑے پتھر نے پڑھے لا الہ الا اللہ محمد الرسول اللہ اللہ انہاں پتھراں کو چوا کے تے دکاناں جو سجا کے تے مشیناں جو گھڑوا کے تے شرفاء دی زینت بڑا چھوڑا واہ واہ کیا بات ہے توجہ ہے میرے پاس ہے سبحان جناب محمد مصطفیٰ دی عظمت دیکھ ماں دی آدھی جناب آمنہ سلام اللہ علیہا جلے نور محمدی میرے کو لائے نا رب اکبر دی قسم ہے میں کو گھر دے وچ کوئی لالٹین بلب دیا جلاون دی لوڑ کوئی نہیں ہوندی میرا کمرہ انج روشن ہوندا جو میں سوئی چاواں ہاتھ چا سکدی ہاں سبحان اللہ یہ اللہ کوئی وکھری عزت عطا کیتی آمنہ دے بابے دا نام وہاب وہاب دے بابے دا نام عبد مناف انوئی فاطمہ فاطمہ دے بابے دا نام اسد اسد دے بابے دا نام عبد مناف اللہ نے کو جوڑی مختلف بنائیں اوہی جناب عبد المطلب دا پوتر تے اوہی عبد المطلب دا پوتر اوہی عبد مناف دا پوترا اوہی عبد مناف دا دھی آئیے تا عبد مناف کول پوتر ہے تا عبد مناف کول اللہ نے کوئی وکھری عزت عطا کی تھی ایک دی جھولی چ ولیاں دا سلطان چا بھیجا سی بائے دی جھولی چ نبیاں سبحان اللہ نعرہ حیدری برائے خوشنودی محمد والے محمد صلوات اللہم صلی علی محمد وآل محمد واجل فرجا توجہ ہے میرے پاس ہے بسم اللہ بسم اللہ فرماوے اللہ تمہاری میلاد جشن اپنی بارگاہ قبول فرمائے میں دا کیا بات ہے رب اکبر دی قسم باہر دا جو بندہ آوے نا تے مکے دی کو پوچھنا نہ پوندا جو زہرا دا بابا کیڑے پاسے گئے اللہ دی وچ خوشبو پیدا ہوے گئی ان واقف بندہ آکھ دیندا ہاں او کھڑا کوئی بھیڑا چریں دا توجہ میرے پاس ہے بھیڑا کھڑا چریں دا ہاتھ یہ لے بھگاڑ ہے نا بھیڑا دے ہوتے ابو ذر توجہ ہے میرے پاس ہے ابو ذر بھیڑا کھڑا چریں دا یہ لے بھگاڑ ہے نا تے ابو ذر کو آکے حیا نہیں بھی آندا بھیڑا کو کھان دے اور دے میں کو حیا مکے والا کو حیا نہیں آندا جیڑا زہرا دے بابے دی توہین کرے میرا تو میں کو آدھے مکے والا کو حیا نہیں آندا جیڑا دوہاں جہاناں دے رحمت نبی دی توہین کرے دن چھوڑیاں بھیجا اٹھائیں مکے دے پاسے منہ کر کے آدھے محمد تیری تو کیا ہی عظمت توجہ ہے میرے پاس جنہاں پہچان کی تھی اسے واسطے میں ہونی پڑھ دا نامی رب اکبر دی قسم جڑی انسان دی خلقت کی تھی نا بندہ اللہ رحمان نے اے پدر مادر دے وچ پدر تے مادر جناب سلمہ جو گزریں دا تے جڑے مکمل انسان بنا چھوڑا ہے اللہ نے جتھا او موسیٰ نبی دے پہاڑ دی قسم چاہی جتھا انجیر دی قسم چاہی جتھا زیتون دی قسم چاہی اتھا اللہ نے حسنین دے بابے دے قدمہ دی قسم چاہیے والتینی والزیتونی وطور سین وحاظر بالد الامین میں کچھ پہاڑ دی قسم انجیر دی قسم زیتون دی قسم اور میں کنا گلیاں دی قسم جتھا حسنین دا بابا قدم رکھ دا انسان تے کو کدہ سونا سبحان اللہ سبحان اللہ کیا بات انسان تے کو کدہ سونا بنائے ہمیں آدھے دے دی ہیں حسنین دے بابے کو نانے کو اللہ بھیجا کیوں ہے وَوَالَّذِي بَعَثَ فِي الْأُمِّيِّينَ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ انہاں دے وچ رسول بنا کے بھیجا میں کتاب بھی دتی میں حکمت بھی دتی میں میری کتاب دے وچ آیات پڑھ کے تے میری دتی ہوئی حکمت نال تزکیہ نفس کیتا سبحان اللہ تربیت کیتی سی پہلے بھائیوں نے صحیح پڑھا ایڈا سونا کردار جو کیا بات ہے 23 سال جو کردار کر کے دکھائی ہے
آؤ ابراہیم توجہ ہے میرے پاس ابراہیم جلے سارے امتحان دے کھڑا نا ابراہیم سارے امتحان پوتر قربان مال قربان جائیداد قربان وطن چھوڑ کروتا کعبہ تعمیر کر کروتا رحمان فرمائے ابراہیم تو کچھ مانگے تے میں دیندا بسم اللہ کچھ مانگے تے میں دیندا میرا اللہ میں جیسے منگا ہر شے تے تیری ہے اللہ فرمایا نہیں مانگ رحمان جلے ولا ولا حکم نہیں تا ابراہیم آدھا رب جعلنی مقیم الصلاۃ میرا اللہ دے دے ہے تو میں کو تے میری اولاد کو نماز دا پابند اللہ اکبر سبحان اللہ کیا بات میری اولاد کو نماز دا پابند بنا حسنین دے نانے نے جلے زہرا دے بابے نے عبداللہ دے لخت جگر نے جلے محنت کیتی نا تے کردار کیتا اسلام پھیلایا رحمان فرمائے دے حبیب کچھ مانگتے مت توجہ میرے پاس بسم اللہ ترے سوال ترے چیزاں اللہ فرمائے ابراہیم کو جناب محمد مصطفیٰ کو وات جناب عرب دے لوگا محمد کو آکھا کچھ مانگ بطریہ گالی سمجھا دے سا اللہ کرینا تریہ گالی دی سمجھ ہے زندگی بدل توجہ میرے پاس بسم اللہ اللہ فرمایا کچھ مانگ انہا منگا جو میرا اللہ میں کو تے میری اولاد کو پابند بڑا انہیں بارے رحمان فرمایا حبیب کچھ مانگ تے میں دے دا اللہ ہر شے تیری ہے رحمان فرمایا میرا جو دل ہے کچھ مانگ کائنات سب تو وڈا علم رکھنا اللہ بعد از خدا کائنات سب تو زیادہ علم رکھنا اللہ جلے رحمان نے بار بار حکم دیتا نا مانگ مانگ اس ویلے نبیان دا سلطان آتا ہے رب جتنی علم رب جتنی علم سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ علم بیٹھا منگتا ہے زہرا دا بابا آج تائیت میں کی کیتا ہے سبحان اللہ تائیت میں اہل علم نال کے کیتا ہے ایک پتر کو عالم بنایا سے بسم اللہ ایک پتر کو عالم بنایا سے ایک دھی کو عالمہ بنایا سے اس جڑا علم منگدا بیٹھا اسا اس علم دی کتنی قدر کیتی ہے اہل علم دی کتنی قدر کیتی ہے بابا خالی دعویٰ کام نہیں کریں دا او جیسے آدھے رہنوں میں توجہ ہے بسم اللہ رب زدنی علم اللہ علم دے علم دے علم دے یہ توجہ ہے جرا فرمان لکھڑا ہے یہ توجہ جو علم دی عظمت ہے آپ پیاد ہے انا مدینہ تو علم ہے علم دا شہر ہاں تے علی ادا دار ہے اگر میرے تک آسو پہلے علی کو علی آسی میں آسا دوات پروردگار واہ واہ کیا بات نعرہ حیدری کیا اللہم صلی اللہ پکا چلاؤں ہن لوگ آکھا توجہ میرے پاس ہے اسلام جلے پھیلنا اسلام ہن لوگ آکھا نبیان سلطان کچھ مانگتے سا تک دے دے ہیں ترائے سوالوں نے سمجھ آدھی پیدری بسم اللہ مانگتے کچھ تک دے دے ہیں آدھے میں کو کیسے دی لوڑ کو نہیں تبلیغ کی تھی بھی اسلام پھیلایا انسانیت بڑھائی بھی کچھ مانگ آدھے نہیں میں کو کیسے دی لوڑ نہیں جیلے لوگاں بار بار اصرار کی تنا مانگ بار بار ہون رحمان تو رٹھا سی میرا اللہ اے جو آدھے ولا مانگ رحمان فرمائے تو مانگ چاہ سبحان اللہ یہ جو آدھر مانگ اللہ فرمائے مانگ چاہنا کیسے مانگتا ہے آدھا چورو انہا دی آنکھیں دے بار بار اشرار نہ سونا نہ چاندی نہ ہیرے نہ جوارات نہ موتی فرمائے قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا مَوَدَّةً فِي الْقُرْبَى اگر میں کو کچھ دے دے بھی ہی وے میری 64 سال دی محنت مت میری آل نال محبت کرو اللہ اکبر جو میرے پاس ہے مجھے دے دے ہی وے 64 سال دی محنت تو مت میری آل نال محبت کرو میں تو پوچھنا چاہنا تائیں میں آل نال کے کیتا ہے ہائے رول نہ گئی آل ہائے کسدی نہ رہی آل اجڑ نہ گئی آل چلو او انہا کیتا ہے تائیں تے میں آل نال کے کیتا ہے آل کو منن والا دے حال ہے جو آل کو منن دے آل دی ہی نہیں نہ منی ہائے نہ پتران دیا شادیاں لے منی نے نہ دھیان دیا شادیاں لے منی نے نہ راست رتی وسو بسم اللہ نہ سکول دی تعلیم لے منی نے نہ گھر دے نظام لے منی نے رب دا نہ آئی کم از کم کچھ تا سوچ ایڈا بڑا عقیدہ تیرا جو تیرا الفاظ تیرے کنہ تک بعد آندا ہے حجت خدا تک پہلے بندے درد حلال انتظار بیٹھا کریں دے تیرا اپنا عقیدہ ہے جو میرا آواز رسول اکرم دا فرمان ہے میرے کان تک بعد ہی بندے پہلے اللہ حجت خدا تک پہنچے دے اگر حجت خدا تک تیرا آواز پہنچے دے کم از کم اپنی زبان تے کنٹرول تک کر بے شک بھران راضی تو ہو بھی پیا لیکن تو ان کو امیہ گناہ اللہ چاچا پتریر ملویر قوم قبیلہ کمیٹی انجمن کوئی بھی کرے پئی بے شک تیری معرفت زیادی ہے تو ان دے نال امیہ کو لہجہ اختیار نہ کر اے دیکھ جو متا تیرے اس سخت لہجہ نال نرجس دلال
اللہ تعالی زندگی دراز فرماوے نبیان دے سلطان نے آخری علامات رسائیاں بطوری زامت تمام آدھا گھنٹہ تھی وڑا لائے ابو ذر کی ہو جا دور آسی جو مساجد لوگاں دے گھر ہو سن پیسہ لوگاں دا دین ہو سی تے عورت انہاں دا کعبہ ہو سی جنہاں نے دور دیکھے نا جو پیسہ جنہاں لوگاں دا دین ہوئے مساجد انہاں دے گھر ہوئے یعنی گھر ہو سی تے عورت انہاں دا کعبہ ہو سی اس ویلے 5 چیزاں نال محبت کرے سن تے 5 کو بھول ہوئے سن عبداللہ دا لخت جگر زہرا دا بابا آمنہ دا لال فرمیندے جیڑیاں 5 چیزاں دے بارے میں آکھے نا یاد کرا ہے او کو بھول ہوئے سن توجہ میرے پاس ہے بسم اللہ انہاں دے بارے میں آکھے جو یاد کرائے محبت رکھائے انہاں نال او کو بھول ویسے تے انہاں کو میرے دشمن آکھائے جو انہاں کو یاد کرائے تے میں آکھے نفرت کرائے انہاں نال محبت کرن لگ ویسے اللہ کرے میں سمجھا سنگا پہلا دنیا نال محبت کرے سن تے آخرت کو بھول ویسے رسالت ماں فرمیندے دنیا نال محبت نہ کر آخرت نال محبت کر تیرا تو او پیشوائے جڑی آدھی کیوں سن کے سمجھ کے سبن کے میرے کول آئی دنیا میں علی تک ایک نہیں دو نہیں 3 طلاقاں دیتی ہیں مانے کہے غیر کو دھوکا دے علی تیرے دھوکے تے نہیں آندا اللہ اکبر علی تیرے دھوکے نہیں آندا غیر کو مان کے دھوکا دے علی تیرے جنگل وچ نہیں آندا آج میری حالت جتنی میں دنیا نال محبت کرے نہ اتنی میں کہے نال محبت نہ کرے دا ماں نال نہ کرے دا پیو نال نہ کرے دا بہن نال نہ کرے دا کہے نال نہ کرے دا لیکن دنیا نال محبت کرے دا میں تو سب کچھ دنیا ہے مگر میرے سردار فرما گئی دنیا خاک کے مار مٹن والی بھی چیز ہی پانی تے بل بلائی توجہ ہے میرے پاس بسم اللہ بسم اللہ محبت کرے نہیں تو آخرت نال کر پہلی دوجا پیسے نال محبت کرے سن حساب و کتاب کو بھول ویسن پیسہ ہوئے حرام دائے حلال دائے حالانکہ امیر المومنین کو پوچھا گیا ہے نا کہ کوئی عبادات دے بارے ہونا کہ کائنات دیاں جتنی عبادتیں ہیں ایک دفعہ سوال تھی سی جتنی عبادتیں کائنات دی واحد رزق کے جن دے بارے 2 دفعہ سوال تھی سی کہ تو کا متائیں تے کتھا اللہ یہاوی حرام دی بارے گال نہیں حلال دے بارے حرام تے سزا آئی کہ تو کا متائیں تے کتھا اللہ یہ انہیں پوچھن کمامر دے بارے پوچھن ویسی لامر دے بارے پوچھن بات پیسہ ہوئے میں کو اللہ دی قسم ہے نہ کہیں کہ میرے روح مڑا دے کتھیں خدا پیا وک دے کتھیں نبی پیا وک دے کتھیں حسین پیا وک دے کتھیں میلاد پیا وک دے کتھیں ناتا پیا وک دے کتھیں شبینے پیا وک دے کتھیں تراویاں پیا وک دے کتھیں کوشے وک دی پئی پیسے دی خاطر جو میں خدا کو انسان دے حلول کر چھوڑا ہے پیسے دی خاطر جو میں انسان کو خدا تو توبہ نوزے بولا کتھاں گن گئے رب دا نائی پیسے واسطے نہ کر کریں دے 14 دی محبت کر سبحان اللہ پیسے نال محبت کرے سن تے حساب و کتاب کو بھول ویسن گھراں نال محبت کرے سن تے رب دے گھر کو بھول ویسن اپنے گھراں نال محبت کرے سن تے رب دے گھر کو بھول ویسن جے دے بارے جتنی دیر بیٹھ سے زندگی کے حساب و کتاب ہی کوئی نہیں گھر نال محبت تے آخرت کو قبر کو بھول ویسن تے اللہ دے گھر کو بھول ویسن ٹائم لمبا نہ ہو مجھے اللہ تیری زندگی دراز فرماوے او پسند کر جڑا زہرا دا بابا پسند کرے دے بھری کائنات جی میں محمد کو پوچھو نا بھری کائنات کیڑی شے پسند ہے بھری کائنات وچ حسنین دا نانا دے المشیو الی المسجد مسجد دے پاسے ٹور ونجنا میں محمد کو ڈھک پسند سبحان اللہ بھری کائنات وچ کوشش نہیں پسند ہے اللہ جڑی میری حالت کیڑی ہے بڑا سونا جی جملہ فرمایا نے مسیتاں سونیاں ہو سے نا پیچھے نمازی کوئی نہ ہو سے نمازی ہو سے نا صفحہ لمبی ہو سے دل کو نہ مل دے پے ہو سے دل اللہ توجہ ہے میرے پاس دل اللہ دے ہو سے خدا را کم از کم اپنے آپ کو بیدار کر میڈیا دے ذریعے جلغار تے ہوتے فیس بک دے ذریعے واٹس ایپ دے ذریعے پتہ نہیں میری اولاد دی میری نسل دی حالت کیڑی ہے جس اس اولاد کو پتہ کوئی نہیں جو صادق دے پیو دا نہ کہ رضا دے بابے دا نہ کہ تقی دے پوتر دا نہ کہ جلے میں اپنی اولاد کو 14 مسلمان دی ہسٹری نہ دسے سا یہ 15 سال بعد ایک ہی اکثر سے کہندی جھولی اسا کہندی جھولی سکھے بس آخری جملے اللہ تو زندگی دراز فرماوے اللہ تو کباد ارشاد فرماوے دنیا دی عورتاں نال محبت کرے سن جنت دی حورا کو بھول ویسے اپنے آپ نال محبت کرے سن اپنے رب کو بھول ویسے ابو ذر جڑا دیکھے نا 5 چیزاں
دنیا نال محبت کریں تے آخرت کو بھول منجن، پیسے نال محبت کریں تے حساب و کتاب کو بھول منجن، گھر نال محبت کریں تے رب دے گھر کو بھول منجن، جب دنیا دی عورتوں نال محبت کریں تے جنت دی حوراں کو بھول منجن، اپنے آپ نال محبت کریں تے اپنے رب کو بھول منجن، اللہ اس ویلے ترائے قسم دا انہاں تے عذاب نازل کرے سی، ترائے قسم دا عذاب نازل کرے سی۔ پہلا عذاب انہاں تے رزق مال اولاد وچ برکت چوی ویسی، رزق اولاد مال چ برکت چوی سی، پوتر مندی کوئی گال نہیں، دھی مندی کوئی گال نہیں، برکت کوئی نہیں، پوتر دی جرات ہی کوئی نہیں جو بابے دا آکھا نہ منیا، بابا تور نیدہ بیٹھے جوانا دو جوانا دی مرضی فیس بک چلا، انہاں دی واٹس ایپ چلا، انہاں دی مرضی ٹی وی، تور سامان تے پالن والے دی جرات ہی ناراض نہ تھی، سامان تے پالن والے دی جرات ہی کوئی نہیں جو جوان پوتر کو گیا، برکت جو ختم تھی گئی، چوٹھا تے پڑوپیاں تے کڑوٹیاں بھرے دی ہوندے آسے تے آپ ہی کھاندے تے بینا کو کھویں دی ہوندے آسے، آج کہیں دی 9 لاکھ تنخواہ ہے، کہیں دی 5 لاکھ تنخواہ ہے، کہیں دی 6,000 تنخواہ ہے، کہیں دی 50-15 طریق گزر دیا دیا، اوکھے ڈاڑھے ہیں، مل ٹھیک توجہ میرے پاس ہے، بسم اللہ بسم اللہ، برکت ختم تھی ویسی، دوجا انہاں دیا زندگیاں بڑیاں تھوڑیاں ہوں سے، ناکہانی اموات سے بہت تھوڑیاں، انہیں بندہ آج مر گئے، تریجا اللہ انہاں تے ظالم جابر فاسق حکمران مسلط کرے سین، جنہ دی وجہ کول نیک لوگ دعائیں منگ سین، اللہ انہاں دیا قبول نہ کرے سین۔ توجہ میرے پاس ہے، والذی بعث فی الامیین، اگلا سخت جملہ نہ صحیح ہویا، ڈر کے رسینے بعض اوقات فرمیندے نے بجڑ ایہو جیاں دور آوے نا، ایہو جے دور وچ اکثر لوگ جڑا انہاں 5 نال محبت کریں تو انہاں 5 کو بھول ونجن، اکثر لوگ ایمان تو خالی اٹھے سن، اس واسطے حسنین دا بابا فرمیندے جدانی دعا منگی کر، سب تو پہلی دعا منگ کر، لا میرا خاتمہ خیر تے فرماوے، والذی بعث فی الامیین رسولا منہم یتلو، قرآن چھوڑ گئے قرآن دی قدر کر، آل چھوڑ گئے آل دی قدر کر، سنت چھوڑ گئے سنت دی قدر کر، پوری کائنات مسلمانہ کو سکھیا، علم سکھیا، عمل سکھیا، اخلاق سکھیا، مگر دکھ ہے جو آج مسلمانہ دی حالت ہے۔ بابا جنہ نبی نال محبت کیتی ہے، جنہ نبی دے رب نال محبت کیتی ہے، جنہ نبی دی شریعت نال محبت کیتی ہے، انہیں اینی محبت کیتی ہے جو بھاویں جھولی دے وچ آتے بول نہیں سکدا، تاں یاد ہے ٹور وانج تیرے بغیر نہیں بوے، چنانے دے دین بغیر نہیں نبھدی، کڑی ال جمال ہاتھ یاد ہے ٹور وانج تیرے بغیر نہیں بوے، چنانے دی شریعت دے رب بغیر نہیں نبھدی۔ اللہ تیری زندگی دراز فرمائے، ما علینا الا البلاغ المبین، پروردگار عالم اہتمام اپنی بارگاہ قبول فرما، بھائیوں دے گھراں تے خصوصی رحمت نزول فرما، رزق حلال مسر عطا فرما، بھائی شاکر صاحب اہتمام اپنی بارگاہ قبول فرما، بڑے مرحومین دے درجات بلند فرما، رزق حلال وسعت عطا فرما، صحت کاملہ عطا فرما، رحمان اللہ بیمار کربلا دیاں دکھاں تکلیفاں دے واسطے بھائیوں کو صحت کاملہ عطا فرما، زندگی دراز فرما، حاضرین دے گھراں تے رحمت نزول فرما، جناب عالیہ سلام اللہ علیہ دی شام غریباں دی اوکھی نماز دا واسطے رحمان اللہ، حسین دی دیر دیاں مصیبتاں دا واسطے رحمان اللہ کے بچے صحت کاملہ عطا گھروں بیماری فرما، اکھیں خراب انہیں گھراں نہ دی، بھائیوں نے گھر کو رحمان اللہ صحت کاملہ عطا فرما، جتنے حاضرین بیٹھے میرا اللہ تیرے اپنے گھر وچ بیٹھے اسا منگو تے بھاوے نہ منگو تو تے جان دینا، اسا آکھو تے بھاوے نہ آکھو تو تے جان دینا، سب کچھ جان دے میرا اللہ، تو مہربان ہے۔ ایک گناہگار ہاتھ کھڑے کر کے گناہگار زبان نال تے کوئی نہ صادقین دی عظمت دا واسطہ پہلے نے سارے کوئی نہ دے علاوہ کچھ کوئی نہیں بھی، حاضرین دے نیک تمنا پورے فرما، گھراں تے رحمت دا نزول فرما، رحمان اللہ آل محمد دی عظمت دا واسطے جتنے بھی اولاد نو بلا دینا رینا عطا فرما، جناب رباب سلام اللہ علیہ دی جڑی جھوڑی دا واسطے جڑی سجے ہاتھ مارے آتے ور کھبے ہاتھ مارے آتی جو پجا دی اصغر جاتے تو تیر مارے ہوندے اپنی اولاد کو میرا اللہ تے کچھ دا واسطے جڑی بنا اولاد دی اصغر جاتے کو تیر مارے ہوندی اپنی اولاد کوئی نہیں، دو وعدے کربلا چ کر کے ٹری ہے، ایک وعدہ اصغر واسطے پانی منگدا رہی ہے تے پانی کہیں نہیں دتا، وعدہ ساری زندگی ٹھنڈا پانی کوئی نہ پیسا تے کو دھوپ تے رکھی ویندی تے ساری زندگی چھان تے کوئی نہ بیٹھا، میرا اللہ اس رباب دی جڑی جھولی دا واسطے جتنی جھولیاں سکھ دین بھائی کو حیا کے اللہ بچڑا عطا فرما، دی زندگی دراز فرما، موجودین حاضرین دے گھراں تے رحمت دا نزول فرما، وارث کائنات دا جلد ظہور فرما، قوم میں اتفاق اور اتحاد عطا فرما، فکفینا یا قاضی الحاجات یا کافی المسلمات انکا علی کل شیء
شيء قدير يا الله يا رحمن يا رحيم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك بحرمة محمد وآله الأطهار صلوات بر محمد اللهم